تیری قبر دے مسلا لکھواری قرآن پڑھے بئی لاکھ دنیا تیری عزت پرنسی سکولاں وچ تینوں فائدہ نہیں دینی ککھ دنیا جے تیرے دل وچ غیرت دھی دی نہیں تیری روشن ہونی قبر وی نہیں جے تیرے دل وچ غیرت دھی دی نہیں تیری روشن ہونی قبر وی نہیں مسلا تیری مرضی ہے ساڈا تے کوئی ضرورت نہیں اسلامی عیونی ورسٹی بہاولپور سید نے فیض دکھایا ہے ملا پیر دی بیوی اس اندر کس دے متھے تے وڈنا آیا جی میں عزت لٹ دی رہی اور کسے بھی مچایا شور بھی نہیں جی میں عزت لٹ دی رہی اور کسے بھی مچایا